3، 2، 1۔ السلام علیکم دوستو، کیسے ہو؟ ٹھیک ہو؟ امید کردا تساں وی خیر خیریت نال ہوسو، اللہ دے فضل و کرم نال ٹھیک ہوسو۔ اور تساں ویہدے پئے ہو میرا چینل ایم عدنان آفیشل اور میں ہاں تہاڈا اپنا عدنان۔ اور اج دا ولاگ کرنے آں شروع۔ اج میرے منشی نوں پتہ نہیں کتھوں کتھوں اج دوہڑے تے غزلاں یاد کیتی بیٹھا۔ اج تاں اس آکھیا جی اج میں تینوں سناونیاں نیں غزلاں تے دوہڑے۔ ایہہ پتہ نہیں اوہنوں کوئی مٹھا لگا ہویا یا اوہنوں کوئی نہ کوئی میرے نال اوہنوں طمع ضرور ہے، جیہڑے وجہ توں اج اوہ مینوں جیہڑا ہے نا مٹھا لا رہیا ہے مینوں۔ تے مینوں آہدا ای، اج میں تینوں دوہڑے سنینا، اج تینوں غزل سنینا، ہسدا ہسدا، ہسدا ہسدا۔ پتہ نہیں کی کوئی گل ہے سہی، اینوں جسے سنا لینا، اس توں بعد اس دسنا، یار مینوں آہ کم ہے تیرے نال، تے آہ میرا کم کر دے۔ تے او تہانوں وی نال وکھانے، اس کوئی نہ کوئی اینڈ تے لازمی، اس کوئی نہ کوئی پھٹیک لازمی دسنی ہے۔ تے او وی تساں ہی دسیا، اس تہانوں پتہ لگ جاسی ایہہ اینڈ تے کی پھٹیک دسیندا۔ تے دوہڑے ایویں فری ہے تے کدی وی نہیں سنیندا۔ آئے ہسدا بیٹھا ہے۔ ہنے دس نا۔ ایہہ مڑ مڑ مینوں آہدا، میں اج جیہڑا نا تینوں خوش کرنا، پتہ نہیں کیہنے خوش کرو، پتہ نہیں۔ ایہہ اج تساں میرے نال چلو ویڈیو ویکھنے آں۔ آن کر لئیے جی۔ ہاں منشی۔ اوئے اندر نہیں ہے، چل اتے جاونے اک منٹ۔ آ جا۔ لائٹ آن کر لئیے۔ منشی ویکھ اج پتہ نہیں ساہ وڈے وڈے لیندا کھلا، لمے لمے ساہ لیندا کھلا۔ اج ایہہ کوئی نہ کوئی لازمی پھٹیک اینڈ تے دیونی۔ اسی جاندے پئے اک منٹ اتھائیں، اتھے بہہ تے کرنے آں، فیر اسی ایہہ سناونی۔ کہانی کیہڑی سناونی؟ کہانی کیندی سناونی؟ ظہور بادشاہ۔ کیندی؟ ظہور بادشاہ۔ ظہور بادشاہ ہے پئے، اوہدی اج کہانی سننی ہے اس کولوں۔ تے اس آکھیا میں تہانوں خوش کرنا، اک کہانی سنا تے، تے دوہڑے سنا تے۔ تے ایہہ لائٹ آن کر ہن اسی چلدے پئے آں۔ میں آ گیا جی ارشاد علی سوہنی دے بیٹھے تے، ویکھنے آں اس بیٹھے کے کون کون بیٹھے نیں پئے، پتہ لگ جاندا کون۔ مینوں تے خالد ماہی لگ رہیا، خالد ماہی بیٹھا جی۔ تے ملنے آں خالد ماہی نوں۔ تے فیر میں اپنے منشی کول سننا کہانیاں تے دوہڑے۔ کہانیاں دا پتہ نہیں ٹائم ہے جے نہیں، دوہڑے تے بہرحال اس کول میں سننا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے خالد بھائی؟ چوہدری صاحب، طبیعت سے ٹھیک ہے؟ اور شکر اللہ دا۔ اور طبیعت سے ٹھیک ہے؟ اے مان، توں سنا؟ میں بالکل ٹھیک ٹھاک، اللہ شکر۔ آ جا نا، اتھے بہو۔ منشی آ جا بھائی۔ ہور سناؤ، کیا حال ہے؟ دوستو، میں آ گیا اتھے ارشاد سوہنے دے بیٹھے گئے تے اگوں سائیں میرا بیٹھے آ سنگر خالد ماہی۔ تے چلو انہاں دا وی دیدار ہو گیا سانوں۔ تے ربی میرے نال منشی ودا ہی پیا، منشی میں آ گیا جی۔ منشی ربی نال میرے ودا ہے۔ چلو اتھاں ہی سنگر صاحب دے سامنے جیہڑا نا، ایہدے دو دوہڑے سنیے بھلا کی اج سانوں پلیتھوں لاونا چاہندا ای۔ ایہہ دو دوہڑے سنے سی نا تاں پتہ لگ ویسی۔ کرنی تے اس مڑ وی اوہ ہے بھئی کوئی نہ کوئی اس پھٹیک لازمی اینڈ تے دسنی ہے، آ مینوں ایں کرنا، آ ایں کرنا۔ ہاں، تے ایہہ صرف اوہ لالچ لاون والی گل۔ تے ایہہ سمجھے ایہہ لاونا۔ تے او تساں ویکھو بھلا کیویں ایہہ سانوں لیندا لالچ۔ ہور سناؤ خان بھائی؟ شکر اللہ دا، تساں سناؤ؟ بس دعا ہے تہاڈی۔ سنا سوہنا۔ کوئی میر ارشاد علی۔ کدے کم گئے ہو جی؟ اچھا، کدے؟ کوئی پتہ نہیں، دسیا کوئی نہیں۔ اچھا، اچھا، بیٹھک بند ہے، میں تاں کہ پتہ نہیں کوئی اندر بیٹھا ہی ہے یا نہیں بیٹھا۔ نہیں، اس میں بیٹھا ہوں پیا تے آ ہن تسی آ گئے ہو، رونق سننے آں تہاڈے منشی۔ منشی مینوں آکھیا میں تینوں اج کوئی بند سناواں۔ او یار، اتھائیں۔ چوندے چوندے دوہڑے سنا۔ نہیں، پتہ نہیں، ایہہ کوئی کم مطلب ہے۔ ایسا کہ مینوں کلوکا مینوں آہدا میں سائیں ظہور دی۔ سائیں کیہڑا؟ سائیں ظہور دے۔ سائیں کیہڑا؟ سائیں نہیں، ظہور بادشاہ ہے۔ ظہور بادشاہ ہے۔ اچھا، اچھا۔ اوہدی سناؤ کوئی کہانی۔ اچھا۔ اوہ اتھے لبھی، میں کہیا آپاں منجی تے بہہ جاندے نا۔ ہاں، سمجھی بات۔ نہیں، دو دوہڑے سناؤ نا چوندے چوندے سانوں۔ ہن ایہہ والا میں اگے میں سنیندا رہیا دوہڑے۔ اچھا۔ دوہڑا نہیں، ایہہ ماہی ہے۔ ایہہ ماہی ہے، ماہی ہے سنائی، ماہی ہے۔ جی دوستو، تہانوں وی ماہی نال سنائیندے آں وی۔ ساڈے کول تے سانوں آ تھوڑا جیہا جیہڑا نا اپنا شہر بشکولہ دی نے۔ اپنے باغ دی سیر کراؤ نا۔ ایہہ جی میرا منشی ہے، میرے کول ہی رہندا ہے جی۔ تے میرا بہوں خیال رکھدا ہے، ہر ٹائم میرا خیال رکھدا ہے تے میں ایہدا خیال رکھنا، ٹھیک ہے نا؟ تے ایہہ اپنے دل دا ٹوٹا ہوئے پیا، ٹھیک ہے نا؟ ایہہ تاں جانی ہوئے۔ جانی ہوئے، جانی۔ کیوں منشی جی؟ اچا بول تے دس، آواز نہیں آئی۔ دراصل منشی تیرے نوں لگا ودا پالا۔ نہیں، نہیں، اج اتھے پالا تاں کوئی نہیں۔ اچھا۔ نہیں، اچھا، نہیں۔ ہن ہتھ کھول کے ذرا۔ منشی، منشی کی چا سناؤ مینوں اج تساں؟ ماہی سنانے۔ اج ماہیا منشی مینوں سناؤ گے۔ ہاں، ماہیا سناؤ۔ سنگر صاحب وی کول بیٹھے ہن، انہاں دے سامنے اج مینوں ماہیا سنا رہے ہیں جی۔ صحیح۔ شروع کرو جی۔ کیہڑا ماہیا سنا؟ جیہڑا جیہڑا تہانوں چنگا لگدا جی۔ جیندے تے تیری ڈھاہ نکل جاوے، او سانوں سنا۔ اوئے ہوئے، دکھی جی چوندا چوندا ہوئے۔ ہاں۔ خوش جو کرنا ہے، کوئی تو سنائیسے نا۔ واہ۔ کئی مجبوری آئے، ملاقات چ نہ آئے اپنے۔ ہائے، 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 واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ کمال ہو گیا بھائی۔ سکنے پا کپڑے۔ ہاں۔ کئی مجبوری آئی، ملاقات تے نہ آئے اپنے۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ پنڈی گئے ہاسے، گل آئی غیراں دی، لڑے ڈھول تے میں ہاسے۔ واہ، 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 واہ۔ پنڈی گئے ہاسے۔ گل آئی غیراں دی۔ گل آئی غیراں دی۔ لڑے ڈھول تے میں ہاسے۔ واہ، واہ، لڑے ڈھول تے میں ہاسے۔ واہ، واہ۔ واہ، چوہدری سناؤ۔ صاحب، بھائی، تہاڈے منشی تے کمال کر دتا ہے جی۔ منشی بڑے دیر دا ہی آہدا ہے، میں تینوں دوہڑے سناونے، دوہڑے سناونے، پتہ نہیں۔ منشی تیرا جیہڑا نا، عنقریب ہی بڑا وڈا فوک سٹار بنن والا۔ سنگر بنن والا۔ نکی جئی غلطی ہائی، لڑ جگر تے نام گیا۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ بارش بھوئیں پیتی، سچی نہیں مدعا سکدا جیہڑی حالت بن گئی۔ واہ، واہ۔ واہ، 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 واہ۔ اچھا چوہدری صاحب، ایہہ تہاڈا جیہڑا منشی ہے نا، ہاں جی۔ کمال ہے بھائی۔ ایہہ جیہڑے اج ماہیے سنائے نا، جی ہاں۔ کیا بات ہے۔ بھائی، اسے وہیں تو تینوں میں اپنے نال رکھیا ہویا ہے نا۔ بالکل۔ چلو، جیسے میں دکھی ہونا، ایہہ ہونا، ایہہ اسی ہک دوجے نوں ویکھ تے خوش ہو پیندے ہاں۔ واہ۔ منشی صاحب، ہک ہور چوندا چوندا سناؤ۔ چنگا۔ چنگا، جیہڑا تہانوں چنگا لگدا ہووے۔ سنیا رنج رانا ہے۔ واہ واہ، واہ واہ۔ جگر چری ویندے جیہڑی غیراں چ رل بن۔ واہ واہ۔ رنج رانا ہے، جگر چری ویندے جیہڑی غیراں چ رل بن۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ سب باری چ ساہ دیوے، اج دیاں بندیاں توں شالا مولا پناہ دے۔ واہ، واہ، واہ۔ اے میرے علاقے دا چھپیا ہویا شاعر مشرق ہے، محمد نواز عرف نازا منشی۔ ہاں، کیا بات ہے۔ ایہدی شاعری پتہ نہیں اس ہن اگلنی شروع کیتی اپنی۔ پہلے اج تک جیہڑا ایہہ بس او کلا بیٹھا ہویا، کدی باغ وچ باہر ویندا جا تے بوٹیاں دے ہیٹھ ایویں لگا رہنا، لگا رہنا۔ ایہہ ہن مینوں پتہ لگا ہے، ایہدے وچ ہی درد ہے پیا بہت سارا۔ پتہ نہیں درد کے ہے تاں بعد وچ پتہ لگسی، ہے درد بہت سارا۔ صحیح، صحیح۔ اچھا، تہاڈے علاقے دا محمد نواز عرف نازا منشی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ صحیح، صحیح، ٹھیک ہو گیا۔ اور تساں سناؤ؟ بس دعا۔ کیسا ہے؟ نہیں، کیسا ہے؟ کمال ہے، کمال ہے۔ منشی تہاڈا جیہڑا نا اخیر ہے۔ سن لے نے جی، ایہہ او گل آ گئی نا، جیہڑی گل دا مینوں رولا ہے نا، ایہہ او گل آ گئی ہے۔ او گل اے جیہڑی میں پہلے آہدا پیا، اس ایویں نہیں مینوں خوش کرنے، کوئی نہ کوئی اینڈ تے مینوں اے جیہڑا نا، کوئی نہ کوئی اس مینوں او پھٹی۔ اپنے داء تے ہوندا، پر داء تے نہیں، پر میرا جگر ہے، میں نہیں آہدا۔ تے ہک دفعہ دوبارہ آکھیں بھلا مینوں کیویں سنی جانا اتھوں جو اچا آکھیں۔ کیویں آکھیں اچا؟ جیہڑے ترکانے دی میں گل کیتی، او آ۔ اچھا۔ لے بھائی دوستو، کوئی نہیں، اے صبح جیہڑا نا، انشاءاللہ تعالیٰ جیہڑا نا، اے جیہڑی اس گل کیتی، اے دی گل میں پوری کر چھوڑنی صبح، ٹھیک ہے نا؟ چوہدری صاحب، وضاحت تاں کرو نا، اس تہاڈے نہیں یار، اس مینوں کسے دا پردہ وی تاں ہوندا ہے نا۔ ہوندا ہے۔ اے کسے دا پردہ تاں ہوندا ہے نا۔ ہاں۔ اوہدی ہر فرمائش میں پوری کر چھوڑیندا نا۔ کیوں منشی؟ جی۔ تے ایہدی صبح نال جیہڑی نے اے فرمائش ہی پوری ہو جاسی۔ واہ جی واہ۔ جی دوستو، ہن اسی منگنے آں تہاتوں اجازت تے اج دا ولاگ کرنے آں ختم، اینڈ۔ تے میرے دوستو، پلیز سبسکرائب چینل میرے لازمی کر دتا کرو، میری خاطر نہیں، میرے منشی دی خاطر، میرے منشی دی خاطر نہیں، سنگر خالد ماہی دے خاطر پلیز سبسکرائب لازمی کر دتا کرو تے کمنٹ لازمی کیتا کرو، تے سانوں پتہ ہوندا اے، اے میرے دوست ویہدے پئین، اے میرے بھرا ویہدے پئین، اے میری بھیناں ویہدیاں پئیاں۔ اے چیز لازمی کیتی کرو۔ اور ہن اسی منگنے آں تہاڈے کولوں اجازت۔ پاکستان زندہ باد۔